السلام علیکم دوستو۔ دوستو، جیہڑے میرے بھائی، میرے دوست افیم دا نشہ کردے نیں تے اوہ چھڈنا چاہندے نیں، اوہناں واسطے میں ویڈیو بنا رہیا۔ انشاءاللہ تعالیٰ تہانوں ایہدے نال بڑا فائدہ ملے گا۔ اپنے گھر دے وچ رہ کے اک ہفتے دے وچ وچ اوہ ایہہ نشہ چھڈ دے گا، چاہے اوہنوں 30 سال ہو گئے نیں افیم دا نشہ کردے نوں۔ دوستو، زیادہ تر افیم کھان والے 30 سال، 20 سال ہو گئے نیں اوہناں نوں، اوہ ہمت نہیں کردے گے کہ یار اسیں ایہنوں چھڈاں گے تے ایہہ تاں سانوں، اوہناں نوں پتہ ہے کہ ایہدی تکلیف کنی ہوندی ہے تے چھڈی نہیں جانی، اوہ ہمت نہیں، حوصلہ نہیں کردے پئے۔ تے میں اوہناں واسطے اوہناں نوں ایہہ کہواں گا کہ دوستو، ماڑی جیہی تسیں ہمت صرف وکھاؤ، تھوڑا جیہا حوصلہ ایہہ وکھاؤ کہ ایہنوں چھڈن دی نیت بناؤ اک واری۔ انشاءاللہ باقی ذمہ داری میری، تہانوں تکلیف ذرا جیہی نہیں ہووے گی، تہانوں کوئی تکلیف نہیں ہووے گی، تہانوں کوئی الٹیاں، کوئی پوٹیاں، کوئی ذرا جیہی درد نہیں ہووے گی، ذرا جیہی وی نہیں ہووے گی۔ میں 100% تہانوں کہہ رہیا، 100/100 کہہ رہیا۔ فیر اپنے گھر دے وچ رہ کے انشاءاللہ اک ہفتہ تسیں چھٹی کرنی ہے اپنے کاروبار توں، اپنے کم توں، یا جو وی تسیں کاروبار کم کردے پئے جے، اک ہفتہ صرف تسیں اپنے گھر رہنا ہے۔ تے ایہہ جیہڑی تہانوں دوائی میں دسن لگا، اس دوائی نوں تسیں اک ہفتہ کھانا ہے۔ اس توں بعد، ہفتے توں بعد تسیں اپنے کم تے وی جا سکدے جے۔ کئی اس طرح دے نیں کہ اوہناں دی عمر زیادہ ہو گئی، اوہ ہمت ہن ایہہ اس واسطے نہیں کردے کہ یار ہن اسیں آخری ٹائم تے ایہنوں آ کے چھڈاں گے، 50-60 سال تاں ساڈی عمر ہو گئی ہے تے ایہہ ساڈے کول چھڈی نہیں جانی ہیگی، 30 سال سانوں ہو گئے نیں کھاندیاں نوں، ایہہ تاں اسیں ختم ہو جاں گے۔ کچھ نہیں ہووے گا تہاڈا۔ تسیں اپنے گھر دے وچ ہی رہ کے اگر ایہدا تہانوں علاج مل جائے، ہور کی چاہیدا ہے؟ سب توں آسان طریقہ ہے جے جیہڑا میں تہانوں اج دسن لگا۔ ایہہ چھ پتے نیں دوستو، جیہڑے تسیں میڈیکل سٹور توں اپنے علاقہ چ، ہن تاں ہر پنڈ دے وچ وی میڈیکل سٹور ہے، ہر شہر دے وچ میڈیکل، ہر گلی محلے چ تقریباً تہاڈے کول ساریاں نوں پتہ ہے میڈیکل سٹور ہیگے نیں۔ ہر میڈیکل سٹور تے تہانوں ایہہ دوائی مل جانی ہے۔ ایہدے چھ پتے نیں دوستو۔ چھ پتیاں دے وچ 3.5 گولیاں جیہڑیاں نیں تسیں صبح دے ٹائم، تہانوں میں جیہڑیاں دس دیاں گا علیحدہ علیحدہ، دو خوراکاں نیں، صرف دو خوراکاں بنانیاں نیں، 3.5 گولیاں صبح دے ٹائم، تے جیہڑے چھ پتے تسیں سٹور توں لے کے آنے نیں، اوہناں وچ اک اک گولی تسیں شام نوں کھانی ہے۔ اک ہفتہ تسیں کھانی ہے۔ اس توں بعد انشاءاللہ تہانوں جیہڑی نا، اپنے کم تے وی تسیں جا سکدے جے۔ ہفتے توں بعد تہانوں میں دسدا کہ تسیں ساریاں گولیاں چھڈ دینیاں نیں۔ اوہدے وچوں اک گولی ہوگی جے ٹونوفلیکس پی، اوہ تسیں مہینہ ڈیڑھ مہینہ اک گولی صبح اک شام، اک کم تے کم کیتی جاؤ، نالے تسیں اک صبح اک شام کر کے اوہ کھاؤ۔ مہینہ اک کھا لو، ڈیڑھ مہینہ اک کھا لو، کوئی مسئلہ نہیں ہیگا۔ اس توں بعد تسیں اوہ وی چھڈ دیو۔ تے ایہہ گولیاں دے تسیں نا نام وی لکھ لو۔ ویسے وی میں تہانوں ایہدا نا اوہ پرچی وی جیہڑی ہے، اک تصویر پکچر بنا کے میں تہانوں سینڈ کر دیاں گا، جیہدے چ خوراکاں دو بنائیاں ہونیاں، علیحدہ علیحدہ لکھیاں ہون گیاں۔ 3.5 گولیاں لکھیاں ہون گیاں صبح دیاں، اوہدے اتے لکھیا ہووے گا صبح کی خوراک۔ شام دی خوراک جیہڑی ہے اوہ اک اک گولی سارے پتیاں دے وچوں۔ ہن ایہہ پتے لکھ لو، تہانوں میں پتے دے ناں ویسے وی لکھوا دینا تاکہ تہانوں صحیح سمجھ وی آ جائے گی اس گل دی۔ اچھا، نازی لکھو سب توں پہلاں، نازی 2 MG، ایہہ تسیں اک پتا ایہدا لے لیا۔ CPM، اک پتا ایہدا لے لیا۔ تے اگے دوستو لکھو ناسا، اک پتا ایہہ ہو گیا۔ اگے لکھو ڈولان، 30 MG لینی ڈولان، ڈولان 30 MG۔ تے اگے لکھ لو ٹونوفلیکس، اگے لکھ لو گوبیکا 75 MG، گوبیکا 75 MG۔ ایہہ ہو گئے دوستو چھ پتے۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ہاں، چھ پتے ہو گئے۔ نازی سب توں پہلاں لکھ لئی تسیں، فیر CPM، فیر ناسا، فیر ڈولان 30 MG، فیر ٹونوفلیکس، فیر گوبیکا۔ ایہہ ہو گئے چھ پتے۔ ایہہ چھ پتے، ایہناں چوں اک اک گولی تسیں کڈھ کے شام دی خوراک بنا لینی ہے۔ صبح دی خوراک جیہڑی ہے، اوہ میں تہانوں پرچی دے بلکہ دوویں سینڈ کراں گا۔ اس طرح ہو سکدا تاں کوئی مسٹیک ہو جاوے۔ کچھ دوستاں نے کی کیتا ہے کہ اوہ صبح دی خوراک، جیہڑی رات والی خوراک سی، اوہ صبح کھا لئی، صبح والی خوراک رات نوں کھا لئی۔ رات نوں سانوں چاہیدی آرام دی نیند وی چاہیدی، اس واسطے اوہ رات دی علیحدہ ہے۔ صبح دی سانوں ایہہ چاہیدی کہ سانوں کچھ ہوش وی ہووے، اسیں آپدے ماڑا موٹا ٹر پھر کے کھان پین وی آپدا کردے رہیے، ہوش چ وی رہیے۔ رات نوں سانوں چاہیدا کہ نیند آنی چاہیدی۔ تے اوہ جیہڑے دوستاں نے رات والی خوراک جیہڑی ہے اوہ دنے وی کھا لئی، تے فیر اوہ دنے ظاہر ہے اوہنے ستا ہی رہنا، دن دے وچ اوہ پرابلم which پھس جاندے نیں۔ اس واسطے صبح دی جیہڑیاں 3.5 گولیاں نیں، اوہ تہانوں ویسے وی میں، چلو تسیں لکھ لو۔ ہن تسیں صبح دی خوراک لکھو، گوبیکا 75 MG اک گولی ایہدے چوں، CPM دی اک گولی، ٹونوفلیکس دی اک گولی، نازی 2 MG جیہڑی ہے اوہدے چوں ادھی گولی۔ ایہہ ہو گئیاں 3.5 گولیاں۔ ایہہ تسیں کھانیاں نیں صبح دے ٹائم۔ تے چھ گولیاں جیہڑیاں تہانوں میں اک اک پتا جیہڑے آپاں سٹور توں لے کے آئے، اوہناں چوں اک اک گولی تسیں کھانی ہے شام دے ٹائم۔ صرف دل بناؤ، اک واری ذہن نوں مضبوط کرو، دلوں ایہہ کوشش کرو کہ میں ایہنوں چھڈنا ہے۔ اک واری اپنے ایتھے دماغ دے وچوں کڈھو کہ یار میں نشے والی زندگی نہیں رکھنی، میں ایہدے توں پاک، جیویں کسے دور چ نشے توں پہلاں سی میری، اوہ میں زندگی بنانی اے تے انشاءاللہ بنے گی، ضرور بنے گی۔